چیک رے اور کتی کا در ادے بڑا دے دے نا اے دے نا دی کے شروں دکھ لو تو ما اے شے کی شے یہ ہلکی بنائی اے دے کے تیرے کی تماشے دے کی تماشے دے آگے تصویر میری بس ٹھیک ہے کتری کہانی چاہیے دیا دینا۔ السلام علیکم، کیا حال جناب؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ الحمدللہ میں ٹھیک ہاں بھائی جان۔ میں آج تھانوں بالکل اچھے تو اچھا ویلوگ بھائی جان تسی ویکھسو، آج بالکل تھانوں مزہ آسی تے پرسکون ہو سی، کیونکہ آج دا ویلوگ جڑے بھائی جان وہ اچھا ویلوگ ہے، تسی ویکھتے پریشان نہ تھی ہونا تو ویلوگ بالکل مکمل دیکھنا ہے۔ یہ تسی ویکھتے پہ کہ عوام کیوں ہوئی یہ بھائی جان، اس واسطے عوام میں بھائی جان اتنی عوام در چیک رے اور کتی کا در ادے بڑا دے دے نا اے دے نا دی کے شروں دکھ لو تو ما اے شے کی شے یہ ہلکی بنائی رش کیوں ہوئی بھائی جان؟ اس طریقے نال عوام دا رش بھائی جان آ جائے ایک چھوٹا جہا شادی پروگرام اساں گئے شادی پروگرام تے شادی پروگرام تے ایڈا کوئی مزے والا سا ویلوگ بنایا تسی ویکھ صبح ایک دوسرے دے بندے پیچھے کیوں جا رہے ہیں یا کیوں اس نو مار رہے ہیں؟ یہ ایک یار کوئی طریقہ ہے یا کوئی رواج ہے اساں تے نہیں جان دے انہاں دا، کیونکہ بھائی جان تسی اس نو پہلے ویکھن واسطے تقریباً ایک یا 2 منٹ دی ویڈیو دی بھائی جان پریشان نہیں ہونا، کیونکہ یار تسی لوگ جڑے نے بھائی جان وہ پریشان تھی ویندے بھائی جان بھائی کئی ویڈیو آ گئی یکدم کوئی کسی دے پیچھے دوڑ رہے، یا ایک طریقہ ہے لاچی دانا یا شے ونڈی ویندی ہے نکاح تے پروگرام تے لوکاں دے لوگاں دے تے انہاں دے تے ہور ایک سسٹم ہوندا بھائی جان، یا کسی نے شے لے کے اچھے تو اچھا طریقے نال کریندے اپنا ارینجمنٹ جڑے اتھوں دے لوگ ہیں یا سارے پنڈ دے یا ساڈے بھائی جان جڑے دیہات دے لوگ ہیں تھانوں اپنی کہ دساں بھائی معاشرے دے جڑے لوگ ہیں بہت ہی ایک دوجے نوں یعنی کہ لاچی دانا مرے نے لاچی دانا اتنے تک مارے نے، کیونکہ ایک بندے دیتا اتنا زخمی بھی لاچی دانے دے نال ہو گئے، وہ بھی تس اس ویڈیو دے آج ویلوگ دے وچ ویکھسو۔ پہلے جس طریقے ویلوگ بھائی جان چلدا پیا سی اس ویلوگ دے وچ اچھا تو اچھا طریقے نال تسی ویکھسو تے تسی بڑا خوش ہو سو، کیونکہ بھائی جان آج دی ویڈیو اس واسطے بنائی سے بھائی جان جڑے اپنے علاقے دے وچ جڑے بھائی جان نہیں اس سے واقف ہیں اساں انہوں آج واقفیت کرانا چاہتے ہیں یہ حالات اتوں دے یہ حالات ان کی کنڈیشن ہے۔ انشاءاللہ گرمی بھائی جان بڑی آئی زبردست نال پئی آئی، اساں گیا سے شادی تے ہوئے کے پوچھتے ہیں اتھاں ہی اپنے علاقے دے وچ شادی آئی آج دے ویلوگ وچ تساں نکاح یا شادی دا پروگرام ویکھ تے تسی خوش نہیں خوش ہونا ہے تو خوش ہو کے ناراض بھی ہونے یہ کیڑی بےہودی حرکت ہیں ایسی حرکت بھائی جان ایک دوجے دے پیچھو بندے این لگ رہے ہیں اپنی رسم این سجائی کھلوتے ہیں، میں کیا دا بھائی دھوڑا مچائے کھلوتے ہیں اپنے دوسرے دی شادی دیاں نکاح دیاں۔ میں تیو جی شادی نکاح کرانے ڈٹھا جڑی حالات اس ٹائم نکاح نال ہوئی نکاح داراں نال ہوئی، تسی سانوں روزانہ بیس تے بھائی جان پیار محبت دیندے ہو، اس طریقے نال اساں بھی تھانوں اپنے روزانہ بیس تے ویڈیو بنا کے دیندے ہیں۔ بالکل شام میں بالکل غروب آفتاب ہو چکا ہے بھائی جان، تے انشاءاللہ تسی سارے نال اچھا تعاون کر رہے ہو بھائی جان، تے انشاءاللہ آج نکاح دی تسی مکمل ویڈیو ویکھنی ہے۔ نکاح تے اسا گیا سے سارے نال کے مناظر پیش آئے ایک دوجے دا سر بھی پاڑن دے چکرن دے لوگان، تے انشاءاللہ نئی ویڈیو تھوان بنا کے شادی دی کھیسوں اتھے چاول کھسے ساں بڑے مزیدار چاول ہو سن کیا دن بھیڑ تو بھیڑ چاول پورے ملک دا گندا چاول اتھاں ہی پکسی شادی دیتے پریشان نہیں تھی ہونا۔ انشاءاللہ ملک مشتاق حسین دے چینل نو سبسکرائبر کرنا ہے، اگر نئی ویڈیو خوشی دی آئی تو ضرور تانوں دیونی بھائی جان، تو انشاءاللہ سارے نال پیار محبت کیتا کرو۔ اوکے اللہ حافظ، نئی ویڈیو دے نال تھوان ملساں ہے بھائی، وہ ویڈیو تھوان وکھاسوں بھائی کس طریقے نال اساں گئے سے سارے نال کے نہ کیتا تے کے نہ کیتا۔
پچھو بھائی جان گرمی تو ٹبے بڑے گرم پین میں آج بالکل شام دے ویلے میں آ کہ یار ٹھاڑ پاوے سی بلکہ ٹھاڑ نہیں پئی لو انجن تتے ٹبے ابلتے پین جن کے پانی جن کے فوارا ریت نکلتا پہ اوہ ہائے اللہ میرا کو می دے میرا یہ تو عوام تیری مر رہی ہے ترس رہی ہے ایک بوند واسطے بھی ترس رہی ہے میرے خالق مالکا رحمت بارش عطا فرما تے انشاءاللہ تسی ساڈے نال تعاون کیتا ہے اوکے اللہ حافظ